میں طالب علمی دور دی گل ہے، میں ساہیوال جامعہ عزیزیہ پڑھدا سی، بہت بڑی کانفرنس تے نعت پڑھن دا مینوں بڑا شوق سی تے میں اپنے استاد جی نوں کہا استاد جی میں نعت پڑھنی، میں ابو جی نوں دسیا تے ابو جی نوں بھی بڑا شوق سی، مینوں کہندے میں اپنے پتر دے نال جاواں گا، میرے پتر نعت پڑھنی تے اوتھے جڑے قاری صاحب سن جلسیاں تے خطباء زیادہ ہوندے نے، ٹائم دی بھی قلت، تے او قاری صاحب نوں جا کے او غصہ کر کے کہندے کوئی نہیں ساڈے کو ٹائم ٹوم، تے میں بڑا پریشان بھی میرا ابو بھی نال آیا تے انہیں ٹائم نہ دیتا تے میرے باپ دا تے دل ٹوٹ جائے گا، بڑا پریشان، کدی انہوں کہاں کوئی گل نہ بنے تے مولوی منظور صاحب اللہ تعالیٰ انہوں صحت والی زندگی دے انہوں دا بیان سی آخری، میں انہوں نے دبان لگ گیا تے مینوں کہندے پتری کتھوں آیا تے میں کہا جی میں ساہیوالوں پڑھنا مدرسے، اچھا تے ایتھے کہ میں جی میں نعت پڑھن آیا سی تے پڑھ لئی، میں کہا جی وہ ٹائم ہی نہیں دیندے، انہوں نے مولوی صاحب نے بلایا ارے آ یار کیوں نہیں منڈے ٹائم دینا، دے 2 منٹ ٹائم، منڈے دا باپ نال آیا یار، وہ مولوی صاحب غصے چل آ تین نعت پڑھا، رستے چ بھی مینوں بڑا لڑیا بھی تم وڈے آ جاندے منہ چوک کے تسی نعتاں، کوئی 2 منٹ تو بعد ٹائم لایا میں انج کر دیاں گا، میں آخیا چل تو پڑھا صحیح بھائی جداں، واپس آ گئے، جدوں واپس بس سے آ رہے سی نا تے میں ابو جی مینوں کہن لگے واہ ماش میرے پتر نے کمال کر دیا، باپ دا تھاپڑا بھی پتر نوں بڑا ہوندا ہے، مینوں بڑا یاد ہے میرے باپ مینوں تھاپڑا دے کے کہندے پتر اج میرے پتر کمال تے میں رون لگ گیا، میں ابو جی او تے ٹائم ہی نہیں سی مینوں دیندے، میں تے منتاں کر کے ٹائم لیا تے اوتھے بس اللہ نے عزتاں رکھ لیاں تے میرا باپ مینوں کہندا پتر گھبرانا نہیں، اس سفر وچ تے بڑیاں منزلاں ایسیاں اوکھیاں آن گیاں، اے پچھلے 2 سال دی گل ہے، اسے پنڈ میرا بیان سی تے قسم والی گل ہے وہ بندہ میرے گوڈے پھڑ کے کہندا اوہ مولوی کہندا حضرت تسی آخری تقریر کرنی تے مینوں باپ دی بڑی یاد ہے، کڈا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے، ماں باپ زندہ نے کول بیٹھیا کر، والدین نال پیار دیاں گلاں کریا کر، اج تینوں موبائل تو فرصت نہیں ملدی، اج تینوں یاراں دیاں گپاں تو فرصت نہیں ملدی، اوئے باپ مر گیا پھر باپ دی مجلس تینوں نہیں لبے گی، میں فقیر دی طرح قبر تے جا کے رونا پوے گا، قبر تے جا کے گلاں کرنیاں پینگیاں، تو کرے گا جواب نہیں آئے گا، میں بڑے بڑے لوگ ویکھے، میں 80 سال دے بابے ویکھے باپ دی قبر تے روندے ہوئے۔ ہن میں دعوت خطاب دینا بلبل قرآن خطیب پاکستان حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی، اور ماشاءاللہ صرف میں ہی نہیں، حضرت مولانا قاری محمد حنیف قصوری صاحب ہی نہیں، ماشاءاللہ میرے محترم جناب رانا عبداللہ صاحب فیصلہ آباد 204 چکچو ماشاءاللہ اپنے بیٹے نے تشریف لے کر کے آئے، اللہ انہاں دی حاضری بھی اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی۔ الحمدللہ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔
وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے گویا کہ الحمد تلے والناس تائیں گویا کہ الحمد تلے والناس تائیں گویا کہ الحمد تلے والناس تائیں یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے جنہ ظلم کمایا پاک محمد تے جنہ ظلم کمایا پاک محمد تے جنہ ظلم کمایا پاک محمد تے اونا دیاں میں یار اوقاتاں لکھیاں نے اونا دیاں میں یار اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے اصحاب نبی اولاد نبی دا نوکر ہاں اصحاب نبی اولاد نبی دا نوکر ہاں اصحاب نبی اولاد نبی دا نوکر ہاں میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا ہے
میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص محترم بھائی یاسر صاحب، بھائی ہارون الرشید صاحب، بھائی فیصل رانا فیصل صاحب، رانا غلام رسول صاحب، تسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف فرما ہو، مرکزی جمعیت اہل حدیث دی قیادت محترم شیخ مولانا فقیر اللہ مجاہد صاحب، محترم بھائی فاضل نوجوان عبداللہ شاکر صاحب، بھائی شاہد محمود مٹھو صاحب، اللہ تعالیٰ تمام دی آمد نو قبول فرما لے۔ میرے ذمے احباب نے جو موضوع لگایا وہ ہے عظمت والدین۔ ماں باپ اللہ تعالیٰ نے انسان واسطے ایسا ایک انمول تحفہ بنائے نے کہ اگر ایک بار زندگی چ بچھڑ جان تو دوبارہ دنیا دی کسی منڈی چوں نہیں لبن گے۔ ماں باپ دی عظمت تے شان دا تسی اس بات تو اندازہ لگا لو، جس طرح اللہ تعالیٰ نے ساڑھے تے نماز فرض کیتی ہے نا، حج، زکوٰۃ، روزے ساڑھے تے اللہ نے فرض کیتے نے، اسی طرح والدین دی تابعداری، والدین دی خدمت، والدین نال اس نے سلوک کرنا بھی اللہ نے ساڑھے تے فرض کیتا ہے، چونکہ اللہ دا حکم ہے تے اللہ دا حکم فرض ہوتا ہے۔ پھر دوسری بات، جس طرح حج، نماز، زکوٰۃ عبادت ہے، اسی طرح والدین دی خدمت، والدین نال اس نے سلوک کرنا بھی اللہ دی عبادت ہے۔ لہٰذا اپنے والدین نال محبت کریا کرو، اپنے والدین نال پیار کریا کر، والدین دا خیال کریا کر۔ محترم بھائیو، اے دنیا مکافات عمل ہے۔ اج تسی جویں دا سلوک اپنی اولاد نال، اپنے والدین نال کرو گے نا، کل نو تانوں بھوگنا پوے گا۔ اگر نیکی کرو گے تو تہاڈی اولاد تہاڈے نال نیکی کرے گی۔ بابا جی عبداللہ گرداس پوری رحمت اللہ علیہ ایک بات سنایا کرتے سن اکثر۔ ایک مزدور مزدوری کر کے شام نو گھر آیا تو دی بیوی بولن لگ گئی، انہیں کیا لیا تو چلا جانا ہے تے تیرا جڑا بڈھا باپ ہے سارا دن مینوں ستا ماریا ہے، مینوں کھپا ماریا ہے، تھکدا رہندا ہے، کھنگدا رہندا ہے، بس اج فیصلہ کر یا مینوں رکھ یا اینوں رکھ۔ وہ بھی دنیا دار جا بندہ سی، انہیں اپنے باپ نو کیا آبا تینوں دوائی لے کے دیاں، انہیں اپنے باپ نو کندھیاں تے چک لیا، بیمار سی چار پائی تے پیا سی، انہوں لے کے جناب آ تینوں دوائی لے کے دیاں۔ وہ ڈاکٹر دی بجائے نا ایک تالاب اندر پانی والی نہر وچ لے کے چلا گیا، تے باپ کہنے لگا بیٹا تو تے مینوں دوائی لے کے دینی سی، تو مینوں پانی چ لے آیا۔ تے کہنے لگا ابا تو بڑی زندگی گزار لی، میرا جینا حرام ہے تیری وجہ کر کے، جدوں آنا مینوں تانے ملدے نے، گلاں سنن ملدیاں، تھکیا ٹٹیا آنا تیریاں گلاں، تو بیمار ہے انہیں سالاں دا، مینوں کوئی تیرا فائدہ نہیں، تو مر کھپ جاون جان چھڈ، میں تینوں پانی چھٹن لگا۔ تے باپ رو کے کہندا پتر پھر ایتھے نہ سٹ، تھوڑا جہا اگے لے جا کے سٹ۔ وہ بڑا حیران ہویا بھی ابا تو مینوں کہندا بھی چل یار مینوں معاف کر دے، اگے تو نہیں کراں گا، یا میں کوشش کرنا ٹھیک ہون دی، یا ابا تو مینوں منت اللہ کر بھی میری جان بخش دے، تے تو کہنا مینوں اگے سٹ۔ تے باپ کہنے لگا پتر یہ کرنیاں دیاں پرنیاں نے، جتھے تو سٹن لگا ایتھے میں اپنا باپ سٹیا سی، تے تو مینوں سٹن لے آیا، تو مینوں تھوڑا اگے لے جا کے سٹ تاکہ تیری اولاد تینوں او دے تو بھی اگے لے جا کے سٹے۔ اج جو تسی اپنی اولاد اپنے والدین نال کرنا ہے نا، کل تہاڈے نال بھی وہی ہونا ہے۔ علماء بیٹھے نے، کچھ گناہ ایسے نے اکثریت نال جڑے گناہ نا بندے چ اللہ نے انہاں دی آخرت وچ اپنے بندے نوں او دی مرضی ہے معاف کر دے یا سزا دے، مگر کچھ گناہ ایسے نے جنہاں دی سزا اللہ بندے نوں دنیا تے بھی ضرور دیندا ہے۔ انہاں گناہاں دے وچوں ایک والدین دی نافرمانی، والدین نال بدتمیزی، والدین نال ظلم اور زیادتی والا گناہ ہے۔ جڑا بندہ دنیا تے اپنے والدین نال ظلم کردا ہے نا جی، اونوں دنیا تے اللہ ذلیل ضرور کر دے۔
وہ بندہ عزت نہیں پا سکتا۔ اپنے والدین دے خدمت گزار بنو۔ تسی علماء دے کولوں والدین دی عظمت، ماں باپ دا مقام، والدین دے حقوق سندے ہی رہندے ہو۔ اج میں والدین دی عظمت تانوں سنانی ہے ذرا تھوڑے جے وکھرے انداز نال۔ میں تانوں دسنا ہے جڑا بندہ اپنے والدین دی خدمت کردا ہے، والدین دا ادب اور احترام کردا ہے، والدین نال اس نے سلوک کردا ہے، اس بندے نوں صلہ کی لبے گا، اس بندے نوں فائدہ کی ہوئے گا؟ والدین دی خدمت دا صلہ۔ چونکہ انسان حریص ہے، انسان چاہتا ہے میں محنت ادو کراں جدوں مینوں بدلے کچھ لبے۔ مزدور بھی مزدوری اسے خواہش تے ہی کردا ہے نا بھی شام نو کچھ لب جائے گا۔ تے ساڈا بھی یہی مزاج ہے انسان دا کہ انسان آندا ادو محنت کراں جدوں کو بدلے چ لبے۔ اج میں تانوں دسنا ہے اگر تسی والدین دے نال اچھا سلوک کرو گے نا تے تانوں کی لبے گا، دنیا آخرت تے تانوں فائدہ کی ہوئے گا اوندا۔ آؤ ذرا توجہ کریا جے والدین کی خدمت کا صلہ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو تواڈے رب نے فیصلہ کیتا ہے، اللہ تعالی نے ایک قانون پاس کیتا ہے۔ اللہ رب العالمین نے اس بات دا حکم دیتا اپنے بندیاں نو۔ اللہ تعالی نے دو گلاں کیتیاں۔ اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، پہلی گل اے وے عبادت جدوں بھی کرنی ہے کلے اللہ دی کرنی ہے۔ اللہ اکبر، سجدہ جدوں بھی کرنا ہے اللہ دی بارگاہ اندر، رکوع اللہ دی بارگاہ اندر، نظر و نیاز اللہ دی بارگاہ دے اندر، اللہ اکبر، اللہ دی عبادت کرنی ہے کیونکہ اللہ دی ذات دا بھی شریک کوئی نہیں، میرے مولا کریم دی صفات دا بھی کوئی شریک کوئی نہیں۔ اللہ رب العالمین دی اللہ اکبر عبادت اندر بھی کسی نو شریک نہیں بنانا۔ میرا اللہ پوری کائنات دا مالک و خالق ہے، پوری کائنات دا رازق و داتا ہے، پوری کائنات دا پالن ہار ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ مولا کریم فرماندے نے دنیا والیو عبادت میں اللہ دی کریا کرو، سجدہ اللہ دی بارگاہ وچ کریا کرو کیونکہ اللہ نے تانوں پیدا کیتا ہے، تانوں بنان والا اللہ، تانوں کھلان والا اللہ، تانوں پلان والا اللہ، تانوں پہنان والا اللہ، تانوں دنیا تے کلان والا اللہ، کائنات دا نظام چلان والا اللہ۔ اللہ فرماندے نے عبادت میری کرنی ہے کیونکہ میں تانوں پیدا
پیدا کرنے والا تہاڈا خالق ہاں تہانوں ہی نہیں جننے پہلے لوگ دنیا تو گزرے انہاں ساریاں نوں وی میں پیدا کرنے والا جنہاں نوں میرا شریک بنا دے جے انہاں نوں وی میں پیدا کرنے والا وا عبادت اللہ دی کریا کرو پہلا کام یہ کرنا ہے کہ عبادت کلے اللہ دی کرنی ہے اور دوسرا کام اللہ رب العالمین فرماتے ہیں وبالوالدین احسانا مولا کریم فرماتے ہیں دوسرے نمبر تے اپنے والدین نال نیکی کرنی ہے اپنے والدین نال احسان کرنا ہے والدین دی خدمت کرنی ہے والدین دا ادب و احترام کرنا ہے اپنے والدین نال اس نے سلوک کرنا ہے اے دو حکم دیتے کائنات دے رب نے دو آرڈر جاری کیتے کائنات دے رب نے اللہ اکبر بڑے مانا والا دے رہن والیو میرے مسلمان بھائیو سائی وال تو آن والا ہے پردیسی بڑے محبت دے پیغام دینا چاہتا ہے اللہ اکبر اللہ تعالی نے اس آیت کریمہ دے اندر دو باتاں دا حکم دیتا ہے علماء تشریف فرمانے قرآن پاک اندر اللہ تعالی نے کئی ایک اور مقامات تے بھی والدین دی عظمت والا مسئلہ اپنی توحید والے مسئلے نال ملا کے بیان کیتا ہے اللہ اکبر اللہ دی توحید والا اتنا بڑا مسئلہ والدین دے مسئلے نال ملا کے بیان کرندا اللہ اکبر جان دیو اللہ تعالی نے دے اندر حکمت کی رکھی ہے کیوں اللہ تعالیٰ نے مسئلے ملا کے بیان کیتے نے ویسے تے اللہ عالم الغیب ہے اللہ نو پتہ ہے اللہ بہتر جان دے نے اللہ اکبر مگر میں فقیر دی سمجھ اندر جڑی گل آئی ہے میری سمجھ اندر موٹیاں موٹیاں دو گلاں آئیاں نے کہ اللہ تعالیٰ نے والدین دی عظمت اور اپنی توحید دا مسئلہ ملا کے تاں بیان کیتا ہے اللہ اکبر دو پہلو تہاڈے سامنے رکھا پہلی گل تے وے اللہ تعالیٰ نے ملا کے دونوں مسئلے تاں بیان کیتے نے تاکہ تینوں عقیدہ توحید دی سمجھ آ جائے تینوں اللہ دی وحدانیت دا پتہ لگ جائے اللہ اکبر اللہ نے تاں ملا کے بیان کیتے تسی کہنا ہے او کی مسئلہ ہے دے اندر کیویں پتہ لگے گا عقیدہ توحید کیویں سمجھایا جا رہا ہے میرے مسلمان بھائیو گل پتہ کیے اللہ اکبر عربی زبان دے اندر تہاڈا جڑا باپ ہے اونوں اب بولیا جاندا ہے اب تہاڈے باپ دا نام اب ہے عربی زبان اندر اللہ اکبر تے اللہ دا نام ہے رب الحمدللہ رب العالمین اللہ جہاناں دا پالنہار پالنے والا اللہ اکبر تے اب دا معنی رب دا معنی پالنے والا اب دا معنی پرورش کرنے والا یعنی اللہ تعالیٰ عطا کردا ہے تے والد دے ذریعے اولاد تک پہنچدا پیا ہے اللہ اکبر ذات محترم اللہ تعالیٰ فرماتے ہیں میرے بندے میں دونوں مسئلے ملا کے تاں بیان کیتے نے تاکہ تیری سمجھ اندر گل آ جائے میں اپنے رب ہون دا مسئلہ بھی بیان کیتا ہے تے تیرے اب دا مسئلہ بھی بیان کیتا ہے تاکہ تینوں سمجھ آ جائے جویں دنیا اندر تیرا دوجا اب کوئی نہیں ایویں دوجا رب بھی کوئی نہیں جویں تیرا دوسرا اب کوئی نہیں ایویں تیرا دوجا رب کوئی نہیں اللہ اکبر اب دے معاملے چسی سارے غیرت والے اللہ اکبر کسے دا دل نہیں کردا اپنے باپ نو چھڑ کے کسے اور نو اپنا باپ آکے میری غیرت گوارا نہیں کر دی تہاڈی غیرت گوارا نہیں کر دی کوئی بندہ اگر اپنے باپ نو چھڑ کے کسے اور نو اپنا باپ آکھے گا او دے باپ دی غیرت گوارا نہیں کر دی او دی ماں دی غیرت گوارا نہیں کر دی رشتہ داراں دی غیرت گوارا نہیں کر دی داد کے ناراض ہو جان گے نان کے ناراض ہو جان گے تے میرا اللہ سب تو بڑا غیرتاں والا ہے اللہ فرماتے نے میرے بندے آ جویں اب دے معاملے چ غیرت والا ہے ج رب دے معاملے چ بھی غیرت والا بن جویں اب دا شریک بنانا گوارا نہیں کردا ج رب دا شریک بنانا بھی گوارا نہ کریا کر جویں تیرا اب دا شریک تیرے اب دا شریک کوئی نہیں ایویں رب دا شریک بھی
کوئی نہیں۔ اللہ اکبر، کیونکہ میں ہم پوری کائنات دا داتا، میں ہم پوری کائنات دا خالق و مالک۔ لہذا میرے مسلمان بھائیو عقیدہ توحید بنا لو۔ اللہ اکبر، اللہ ایک ہی ہے، اللہ تعالیٰ دا کوئی شریک نہیں۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ محبوب فرما بھی اللہ ہی کوئی ہے، اللہ بے نیاز ہے، او دی اولاد بھی کوئی نہیں، او دے والدین بھی کوئی نہیں، او دا ثانی بھی کوئی نہیں۔ اللہ پوری کائنات دا مالک، زمین بنان والا اللہ، آسمان بنان والا اللہ، بارش وسان والا اللہ، اناج اگان والا اللہ۔ حضرات محترم، اللہ دی عبادت کرنی ہے۔ ہن مینوں ایمانداری نال جواب دیا جے میری گل دا، دسو سارے جگ نوں بنان والا کون ہے؟ دسو سارے جگ نوں بنان والا کون ہے؟ اے وکو وک صورتاں سجان والا کون ہے؟ دسو سارے جگ نوں بنان والا کون ہے؟ لگی سی پیاس اسماعیل ننی جان سی، دوڑی صفا مروا تے مائی پریشان سی۔ لگی سی پیاس اسماعیل ننی جان سی، دوڑی صفا مروا تے مائی پریشان سی، دوڑی صفا مروا تے مائی پریشان سی۔ پھر پیرا تھلو زم زم چلان والا کون ہے؟ دسو سارے جگ نوں بنان والا کون ہے؟ مریم نو بیٹا دے، مریم نو بیٹا دے، اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگ چٹے وال نے۔ مریم نو بیٹا دے، اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگ چٹے وال نے۔ تے یارا ویر یوسف نو اتان والا کون ہے؟ دسو سارے جگ نوں دسو سارے جگ نوں بنان والا کون ہے؟ یوسف نو کھو سٹن پائی پیا جاندا اے، یوسف نو کھو سٹن پائی پیا جاندا اے، چلی گئی بنائی بڈھا باپ روئی جاندا اے، چلی گئی بنائی بڈھا باپ روئی جاندا اے۔ پھر یوسف تے یعقوب نو ملان والا کون ہے؟ دسو سارے جگ نوں بنان والا کون ہے؟ اللہ رب العالمین دی عبادت کرنی ہے۔ اللہ نے ملا کے مسئلے تاں بیان کیتے نے تینوں سمجھ چنگی طرح آ جاوے۔ جویں تیرے باپ دا دوسرا شریک کوئی نہیں، انج تیرے رب دا بھی دوسرا شریک کوئی نہیں۔ اے اب ہے اور رب ہے، عقیدہ توحید اپنا لے۔ اور دوسری گل جڑی میری سمجھ اندر آئیے، اللہ نے دونوں مسئلے ملا کے تاں بیان کیتے نے۔ اللہ والدین دی، اللہ اکبر، والدین دی جناب ہستی دی اہمیت بیان پہ کر دینے۔ میں تواڈے کول چل کے آواں، کسے بندے دا سفارشی بن کے آواں، کسے بندے دی حمایت اندر آواں تے انداز ہی ہوندا دنیا دے اندر پہلے میں اپنا تعارف کراواں گا، پہلے میں اپنا نام نسب دساں گا، پہلے میں اپنی گل بیان کراں گا، میں فلاں علاقے دا، فلاں میرا نام، میں فلاں دی اولاد، اے میرا رقبہ تے اے میری شہرت، تے پھر میں کہاں گا بھائی جان میں اس وجہ کر کے حاضر ہویا، فلاں جڑا بندہ دے نال مہربانی کریا جے، او دے نال چنگا سلوک کریا جے، او دا خیال کریا جے۔ اللہ تعالیٰ نے بھی اپنی توحید والا مسئلہ پہلے بیان کر کے والدین دے مسئلے دے نال اللہ اکبر اہمیت بیان کیتی ہے۔ اوے لوگو میں رب تانوں پیا کہنا وا والدین دا خیال کریا جے،
والدین دی عزت کریا جے، والدین دا ادب احترام کریا جے، والدین دی قدر کریا جے۔ یعنی کی سمجھ آندی پئی ہے، جیڑا بندہ اللہ رب العالمین دے اس حکم نو مان کے والدین دی تابعداری نہیں کردا، والدین دے نال چنگا سلوک نہیں کردا، اونے میرے رب دی گل دی قدر کوئی نہیں کیتی، اونے میرے رب دی ذات دی اہمیت نو نہیں جانیا۔ اللہ فرماندے نے میں اپنی توحید والا مسئلہ بیان کیتا ہے والدین دے مسئلے دے نال، تاکہ سمجھ آ جائے میں رب تینوں پیا کہنا وا کہ والدین نال نیکی کرنی ہے، والدین نال اس نے سلوک کرنا ہے۔ پھر کدوں بالخصوص کدوں کرنا ہے؟ اللہ فرماندے نے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما۔ فرمایا لوگو جدوں تواڈے والدین بڈھے ہو جان، تسی جوان ہو تے ماپے بڈھے ہو گئے، ادوں والدین نال خصوصی محبتاں کرنیاں نے، خصوصی پیار کرنا ہے۔ بڈھے والدین دا دل نہیں توڑنا، کیونکہ بندہ ہن کچھ کرن جوگا نہیں رہ گیا۔ جدوں بندہ بڈھا ہو جاندا ہے ادوں بندے دی نظر کمزور ہو جاندی ہے، جدوں بندہ بڈھا ہو جاندا ہے جسم اندر طاقت نہیں رہندی کام کرن دی، جدوں بندہ ضعیف العمر ہو جاندا ہے پہلے ورگی سماعت نہیں رہندی۔ اللہ فرماندے نے انہاں ساری زندگی کما کما کے لیا کے تینوں کھلایا، تینوں پالیا پوسیا، تینوں جوان کیتا، ہونے حق رکھدے نے انہاں دے سامنے افدا جملہ بھی نہ بولی، انہاں دے سامنے بدتمیزی نہیں کرنی، انہاں دے سامنے اچھی نہیں بولنا، انہاں دا گریبان نہیں پکڑنا، محبت دے بول بولنے نے، پیار دے بول بولنے نے، عقیدت دے بول بولنے نے۔ اے چٹی داڑھی والے بابے دا حیا کرنا ہے، سفید والا والی ماں دا حیا کرنا ہے۔ انہاں دا دل نہ توڑ بیٹھی بڈھیاں دا، انہاں دا دل نہ دکھا بیٹھی بڈھیاں دا، جاننا ہے انہاں ساری زندگی دا سرمایہ تیرے اتے لا چھڑیا، انہاں ساری زندگی دیاں محنتاں تیرے واسطے کیتیاں نے۔ والد ہن وقت ہے جدوں تینوں بولنا نہیں سی آندا، تیری ماں تیرے رون تے تینوں دودھ پلایا کر دی، جدوں تینوں چلنا نہیں سی آندا تیرا باپ تیری انگلیاں پکڑ کے تینوں چراب تینوں چلنا سکھایا کردا، جدوں تینوں منگنا نہیں سی آندا تیرا باپ کندھے تے بٹھا کے تینوں بازار دیاں سیراں کرایا کردا۔ اللہ دیا بندیا ہن والدین بڈھے نے، ہن والدین کولوں کم نہیں ہوندا، جدوں تیرے کولوں نہیں سی ہوندا تیرا باپ جناب دن رات دیاں ڈیوٹیاں لا کے بھی تیرے واسطے کماندا سی، تیری ماں لوکاں دے گھراں دے برتن دھو کے بھی تیری پرورش دا خیال کردی رہی ہے۔ ہن بڈھے ہو گئے نے، ہن حق رکھدے نے، انہاں دے سامنے افدا جملہ بھی نہ بولی، اچھی بھی نہ بولی۔ اللہ اکبر۔ ساڈا مزاج بڑا عجیب ہے، اسی جناب سفر اندر جا رہی ہوئیے تے سانو کوئی بندہ گڈی دے اندر بس ایک سیٹ دے چھڑے نہ سڑن نیکی کرے، تے جڑے بندے خاندانی نے میں ویکھیا زندگی بھر اس بندے دا ہی ادب کردے رہندے نے، اس بندے دا ہر جگہ یا کردے ویر دی بڑی قدر کرنا ہے۔ آندا جی میں نکلیا ایتھوں مانا والے تو میں شیخ پورے یا لاہور جانا سی، طبیعت میری خراب سی، بس اندر سیٹ کوئی نہیں سی، اس بندے میں نے نیکی کیتی تے اپنی سیٹ مینوں دے چھڈی۔ او یار ایک وار جڑا تیرے تے نیکی کرے تو اوندا ساری زندگی حیا کرنا ہے، تیرے باپ نے ساری زندگی تیرے تے نیکیاں کیتیاں اوندا حیا ہی نہیں کردا، تیری ماں نے او تینوں بھول گئیاں پو دیاں سردی دیاں ٹھٹر دیاں راتاں شل کر دین والی ٹھنڈ پی پیندی ہے، تو بستر تے پیشاب کردا تے تیری ماں تینوں بستر تو تھلے تے نہیں سی سٹیا کردی، تیری ماں تینوں چک لیندی اپنے سینے تے لٹا کے گلے بستر تے آپ سو جایا کردی سی۔ ماں دیاں نیکیاں یاد نہیں، لوکاں دیاں نیکیاں تینوں بڑیاں یاد نے، تینوں باپ دی عزت یاد نہیں، لوکاں دی عزت تینوں بڑی یاد ہے۔ اج تیرا باپ تینوں اچھی جناب ایک تو دوجی وار کوئی گل پوچھ لوے گل پین نو جانا ہے، لو جی تانوں عقل ہی کوئی نہیں، تانوں سمجھ ہی کوئی نہیں آندی، بابا تو چلا ہو گیا گلا۔ اوے ظالما کنوں چلا پیانا ہے، کنوں بے عقلا پیانا، جنہیں تینوں عقل سکھائی ہے، جنہیں تینوں زندگی جینا سکھایا ہے اونوں پیانا ہے۔ بابا تینوں عقل کوئی نہیں، گلا نہ کریا کر، نہ ویریا کی ہویا جی اج انہاں دیاں جناب پہلے ورگیاں سماعتاں نہیں رہ گئیاں، اج پہلے ورگی نظر نہیں رہ گئی، پہلے ورگیاں جوانیاں تیمتاں نہیں رہ گئیاں، اج تینوں گلاں کرنیاں آ گئیاں نے۔ اوے اللہ دیا بندیا اج ایک تو دوجی وار باپ سوال
کر لے پتر مینوں دس نہ کی مسئلہ بنیا سمجھ نہیں آیا تے اگوں گل پہن نو آنا ہے نا ویریا باپ دا دل نہ توڑیا کر او دن بھی کدی یاد کریا کر تیرا باپ تینوں کندھے تے چک کے مسجد اعظم اندر لے کے آیا تے تو بہ گیا 3 سالاں دا 4 سالاں دا بچہ ہے تے تو اپنے باپ نو سوال کرنے شروع کر دیتے ابو جی یہ مولوی صاحب کتھوں آئے نے ابو جی یہ کی پیان دینے ابو جی سپیکر کا دلی لایا ہے ابو جی کیمرہ کا دلی منگایا ہے ابو جی وہ کڑی کا دلی لائیے ابو جی پکھے لائے تے چل دے کیوں نہیں 1 گھنٹے اندر 150 سوال کیتا تو اپنے باپ نو تیرے باپ تینوں تھکا تے نہ ماریا تیرے باپ تینوں اچھا تے نہ بولیا تیرے باپ تیرے منہ تے تھپڑ تے نہ ماریا تیرے باپ چوک کے تینوں مسجد چبار تے نہ سٹیا اے نہیں غصہ نہیں بلکہ نال دیاں نو کہندا پیا ویکھو نا میرے پتر دیاں بولیاں کڈیاں پیاریاں نے ویکھو نا میرے پتر دیاں گلاں کڈیاں مٹھیاں نے ظالما اج تیرا باپ ایک تو دوجی وار تینوں پوچھ لوے تے گال پین نو آنا لے تانوں سمجھ ہی نہیں آندی میں سمجھا اوے ظالما انج نہ کریا کر والدین دا ادب کریا کر والدین دی عزت کریا کر اف ولا تنہر اللہ فرماندے نے اف دا جملہ بھی نہیں بولنا ماپیاں دے سامنے عزت کرنی ہے پیار کرنا ہے کیونکہ آج اے ماپے بڈھے ایویں نہیں ہوئے اے جننے میرے جناب مسجد اندر چٹیاں داڑیاں لے بابے بیٹھے نے انہاں دے وال چٹے ایویں تے نہیں ہو گئے اولاد دے دکھاں وچ ہو گئے انہاں دیاں ہڈیاں کمزور ایویں نہیں ہو گئیاں اولاد دے صدمیاں انہاں نوں بڈھیاں کر چھڈیا اولاد دے غم انہاں نوں چار پائیاں تے پا چھڈیا پوچھیا میں بڑے بڑے لوگاں نوں حاجی جی چودھری جی کی مسئلہ ہے بیمار رہندے ہو مولانا میں بالکل ٹھیک سی میری تھی دکھی ہے تے میری کمر ٹوٹ گئی ہے مولوی جی میرا کاروبار چنگا ہے پر میرے پتر دا روڈ ایکسیڈنٹ ہویا تے اندے دکھ مینوں ادیاں کر چھڈیا ہے او تیرے دکھاں تیرے والدین نوں رول چھڈیا ہے تیرے دکھاں تیریاں پریشانیاں ماپے بڈھے کر دیتے نے تانے نہ ماریا کر گلاں نہ سنایا کر اللہ اکبر والدین دا ادب کریا کر والدین نال پیار کریا کر والدین نال محبت کرنے والا بن جا حضرات محترم توجہ کریا جے غور کریا جے اللہ رب العالمین فرماندے نے جدوں تواڈے ماپے بڈھے ہو جانا انہاں نال خصوصی پیار کرنا ہے انہاں نال خصوصی محبتاں کرنیاں نے انہاں نال پیار نال پیش آنے عقیدت دے نال اللہ اکبر ہن ذرا سنیا جے توجہ کریا جے والدین دی خدمت کرو گے والدین دا ادب و احترام کرو گے اللہ تعالیٰ تنوں صلہ کی عطا کرن گے والدین دی خدمت دا صلہ والدین دی ادب دا صلہ والدین نال محبت کرم دا صلہ تے نتیجہ کی لبے گا میرے مسلمان بھائیو میرے سمیت ساڈی ساریاں دی خواہش ہے ساڈی اولاد ساڈی تابعدار بن جائے ساڈی اولاد ساڈی فرما بردار بن جائے ساڈی اولاد ساڈی خدمت گزار ہوئے اے اللہ دے بندے اگر چاہنا تیری اولاد تیری تابعدار تے فرما بردار بن جائے تو اپنے والدین دا فرما بردار بن جا تو اپنے والدین دا تابعدار بن جا جویں دا سلوک میں آغاز دسیا ہے جویں دا سلوک تو ماپیاں نال کرے گا اونج دا سلوک تیری اولاد تیرے نال کرے گی اللہ اکبر میں ویکھ رہا سی فیس بک تے حضرات محترم ایک بچہ چھوٹی جی عمر دا چند سالاں دا بچہ اونے جناب کاپی پینسل لئیے او دے تے نقشہ بنائی جاندا ہے باپ ویکھیا باپ کہندا پتر جی کی بناندے پئے ہو تے پتر کہن لگا ابو جی میں اپنے مکان دا نقشہ پیا بنانا کل نوں میں جوان ہوواں گا میں نوکری لگاں گا تے میں انج دی کوٹھی بناواں گا میں انج دا مکان بناواں گا حضرات محترم باپ خوش ہو گیا ہے خوش پیا ہوندا ہے اجے چھوٹی جی عمر میرے بچے دی ذہن کڈا زیادہ ہے کہ نہ میرا پتر انٹیلیجنٹ ہے بڑا خوش پیا ہوندا ہے اونے مکان دا نقشہ بنایا باپ نے ویکھیا پتر مینوں وکھانا کی نقشہ بنایا اونے ویکھیا 3 کمرے بڑے سونے سنکھے بنائے نے اللہ اکبر باہر 4 دیواری تے گیٹ لا چھڑیا ہے ہندا پتر ایڈا سونا کمرہ ہے جڑا مین کیدا بنایا ہے اخی ابو جی یہ میرا کمرہ اچھا پتر نال دا کیدا کمرہ ابو جی میری بیوی تے میرے بچیاں دا کمرہ اچھا پتر اے
تیسرا کمرہ بھی بڑا سونا، ایک کدے واسطے بنایا؟ ابو جی میرے سجن بھی آن گے، میرے بیلی بھی آن گے، میرے یار بھی آن گے، میں اتنے بٹھایا کرانگا۔ تے باپ رون لگ گیا۔ ابو جی کی گل ہوئی؟ پتر میں تیرے واسطے کماندا پیاں تے تیرے واسطے جائیداداں بناندا پیاں، تینوں پڑھاندا لکھاندا پیاں وا، تے میرے واسطے کمرہ ہی نہیں بنائے گا جوان ہو کے، میرے واسطے کوٹھی نہیں ہو بنانی، میرے واسطے کوئی نہیں ہو کمرہ بنانا، تیری امی دا کمرہ کتے، تیرے باپ دا کمرہ؟ آندا لو جی میں تے بھول ہی گیا، اور تے انہاں پینسل میں انہیں بنا لینا۔ انہیں باہر جڑا گیٹ والا دیوار بنائی ہے نا، اس گیٹ دے نال ایک پٹھی جی لکیر ماری، کہندا لو جی تہاڈا بھی بن جائے گا تے کمرہ، میں تہاڈا بھی ایک بنا چھڈاں گا۔ باپ کہندا پتر اینے نادا نخریاں نال تینوں پالدا پیاں وا، اینا سرمایہ تیرے تے لاندا پیاں وا، حرام حلال دیاں تمیزاں پلی بیٹھا تیرے واسطے، کل نو میرے واسطے انج دا کمرہ بنائے گا جدوں میں بڈھا ہو جاواں گا۔ تے جیڑی گل اس بچے کیتی ہے شاید تواڈے سینے چتر جائے تے ماں باپ دی قدر پیدا ہو جائے۔ وہ کہن لگا ابو جی کیوں پہ تعجب کر دے جے، کیوں جے حیران ہوندے پے جے؟ میں نہیں ویکھدا کہ دادا جی کتھے آرام کردے نے، مینوں نہیں پتا میری دادی کتھے آرام کردی ہے۔ اے آپ پیسی والے کمرے چ سو جانا ہے تے بڈھے باپ نو ڈنگراں والے واڑے سوان والے آ، تیری اولاد تینوں ویکھدی پئی ہے، تیری اولاد تینوں نوٹ کردی پئی ہے۔ آپ چنگے کمرے چ سونا ہے تے ماں نو کلی سوان والے آ، تیری اولاد تینوں ویکھدی پئی ہے۔ جویں دا سلوک تو ماپیاں نال کردا پیا ہے، انج دا سلوک تیری اولاد تیرے نال کرے گی۔ جویں تو ماپیاں نو جناب باہر والے ٹاریاں دے اندر سوانا ہے، تیری اولاد بھی تینوں کل ٹاریاں وچ سوائے گی، کل تیری اولاد بھی تینوں چھپراں وچ پائے گی۔ اللہ دیا بندیا ماں باپ دی خدمت کر، تیری اولاد تیری خدمت کرے گی۔ ماں باپ دی عزت کر، تیری اولاد تیری عزت کرے گی۔ اے جڑا فقیر تیرے سامنے نا، میرے ابو جی نے زندگی دی آخری 4-5 سال بیماری اچ گزارے نے، تقریباً 4 پہیتے گزارے نے۔ اللہ نے توفیق دیتی، میں اپنے والد صاحب دی خدمت وقت گزارے ہے۔ میں شاید بھئی حیران ہو جانا، میرا بھانجا میرے نال گڈی میری چلاندا ہے، تسی پوچھ لو میرا جڑا چھوٹا بیٹا، بلکہ چھوٹا تے جے 6 ماہ دا ہے، اس تو بڑا کوئی 2 سال دا میرا ایک بیٹا ہے، اسد اللہ اوندا نام ہے۔ تے میں حیران ہو جانا، میں تقریر کر کے جانا رات نو کتے فجر تو بعد سونا کہ زور دے قریب اٹھیے، تے میں اجے اٹھ کے پیر زمین تے نہیں رکھدا، تے میرا وہ 2 سال دا بچہ میری جُتی چاک کے میرے پیراں 'چ رکھ دیندا ہے۔ 2 سال دا بچہ ہے میرا، چھوٹا جا 2 سال دا بچہ جُتی چوک کے میرے پیراں 'چ لیا کے رکھدا ہے۔ میں حیران ہو گیا، ایک دن سوچی پہ گیا بھی 2 سال دے بچے نو کنے یہ گل سمجھا چھڑی ہے، انہوں کیڑا اس گل دا ایڈا پتہ ہے؟ نہ میں سمجھایا نہ اندی ماں نے سمجھایا بھی جُتی چوک کے لیا۔ ایمانداری دی گل ہے، کدی نہیں اندی ماں نے کہا بھی اپنے ابو دی جُتی چوک کے، 2 سال دا بچہ ہے چھوٹا ہے، بڑے نو تو بندہ کہہ لوے وہ آپ ہی چوک کے لے آندا ہے۔ تے میں پھر سوچیا بھی ماں باپ دی خدمت دا صلہ ہی ہو سکتا ہے، یہ اور کچھ نہیں ہے، ماں باپ دی خدمت دا صلہ ہی ہو سکتا ہے۔ والدین دی عزت قدر کریا کر، تیری اولاد تیری قدر کرے گی، تیری اولاد تیری خدمت کرے گی۔ ماپے روندے نہیں اولاداں نے رواندیاں، ماپے روندے نہیں اولاداں نے رواندیاں، دکھ ساری دنیا دے جولی وچ پاؤندیاں، ماپے روندے نہیں اولاداں نے رواندیاں، دکھ سکھ سہ کے کیویں اولاداں نو سی پالیا، اسی اج بڈھے ہوئے کسے نہیں سنبھالیا، کسے نہیں سنبھالیا، اکھیاں بھی رو رو کے आपे सुक जांदियां अखियां भी रो रो के, आपे सुक जांदियां अखियां भी रो रो के। उन्हां 4 पुत्र संभाले, उन्हां 8 बच्चे संभाले, दोनों मियाँ बीवी ने मेहनत कर कर के अज 8 जवान ने ते बाप नूं नहीं संभाल सके। 8 बच्चे जवान ने, एक मां नूं नहीं सहारा दे सके भी अम्मी तू साडे को रहा कर। क्या जिंदगी है उस इंसान दी जिन्हें अपने बुढ़े बाप नूं ही नहीं सहारा देना गवारा कीता। बुढ़ा बाप भटक रहा है, धक्के खा रहा लोगों के सामने।
نہیں میرے ویر والدین دی خدمت گزاری کریا کر، والدین دا تابعدار بن، اولاد چنگی چاہی دیئے، فرما بردار چاہی دے، والدین دی خدمت کریا کر، اپنے باپ دا ادب کریا کر۔ تینوں باپ دے ادب دا صلہ دساں قرآن پاک وچوں اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام آپ دا ذکر تے تسی سارے سن دے رہی دیو نا۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام جد الانبیاء پیغمبر نے، حضرات محترم سکا باپ انہاں دا آذر مشرک بڑا وڈا بتاں دا پجاری، آپ بت بناندا اور منڈی چ جا کے ویچ دیندا۔ اے تہاڈا حاجت روا ہے، اے تہاڈا مشکل کشا ہے، او دا کاروبار یہ وے۔ تے بیٹا ابراہیم جد الانبیاء اللہ دا برگزیدہ پیغمبر ہے، خلیل اللہ دا لقب پایا ہے۔ اللہ اکبر، ذات محترم اپنے باپ نو عقیدہ توحید دی دعوت دین لگے، اپنے باپ نو اللہ دی وحدانیت دا پیغام دین لگے۔ حالاں باپ مشرک ہے، اسی نمازی باپ دا ادب نہیں کر دے، اسی حاجی باپ دا حیا نہیں کر دے، اسی کلمہ پڑھن والے باپ دے نال جناب چنگے امداد نال نہیں بول دے۔ باپ مشرک نبی ابراہیم علیہ السلام دا، تے ابراہیم علیہ السلام اپنے باپ نو عقیدہ توحید دی دعوت پہ دیندے نے۔ فرمایا یا اباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا یغنی ان کا شیعہ۔ فرمایا اے میرے ابو جی، اے میرے والد محترم، عقیدہ توحید دی دعوت دینی ہے، پر بڑے ادب نال گل کیتی، بڑے حیا نال گل کیتی۔ اوے کہہ کے نہیں بلایا، وے کہہ کے نہیں آکھیا، نہیں فرمایا اے میرے ابو جی، اے میرے والد گرامی، اے میرے ابا جان، یا آباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني۔ فرمایا اے میرے ابو جی، اے جنہ بتاں دی پوجا پہ کر دے جے، اے کچھ نہیں کرن جوگے، نہ سن دے نے، نہ ویکھ دے نے، نہ بول دے نے، انہاں دی پوجا تو بعد آ جو۔ اے میرے ابو جی، مینوں اللہ نے ایسا علم عطا کیتا ہے، میری پیروی کرو میں تنوں سیدھے رستے تے لے جاواں گا۔ مگر باپ جڑا ہے اگوں مندہ بولیا، ابراہیم اگر بات نہ آیا اس دعوت تو میں تینوں رجم کر دیاں گا، میں تینوں کروں کر دیاں گا، جا چلا جا میرے کرو۔ اللہ اکبر، بیٹا جا رہا کرو، پھر بھی مندہ جملہ نہیں بولیا۔ فرمایا ابو جی تنوں سلام ہوئے، میں دعاواں کردہ رہاں گا تواڈے حق اندر۔ حضرات محترم باپ دا ادب کیتا، حیا کیتا، رزلٹ ویکھیا جے، صلہ ویکھیا جے۔ اج 85 سال دی عمر ہو گئی تے نبی ابراہیم علیہ السلام اللہ دی بارگاہ پہ اندر گزارش پہ کر دینے، رب حبلی من الصالحین، اللہ سونیا تیرا نبی ابراہیم بڑھا ہو گیا، اللہ مینوں نیک بیٹے دی ضرورت ہے، صالح بیٹے دی ضرورت ہے۔ تے اللہ فرماندے نے فبشرناہ بغلام حلیم، اے میرے ابراہیم تو مشرک باپ دا بھی ادب کرنے والا بیٹا ہے، ہن میرے کول پتر دا سوال کیتا ہی، ایڈے ادب والا پتر دیواں گا، او دے گلے تے چھری بھی چلا چھڑیں گا تے اف دا جملہ نہیں بولے گا۔ پھر اللہ نے دیتا ایسا بیٹا، اے باپ دے ادب دا صلہ ملیا ہے۔ مشرک سی باپ پھر بھی ابو جی کہہ کے بلایا۔ اسی نمازی باپ نو اچھے انداز نال نہیں بلاندے، اوندے نال بدتمیزی نال پہ مینوں پتہ ہے تہاڈا تسی او تہاڈیاں گلاں سن، او تہاڈے ویلے سن، ساڈے اگے نہ بولیا کرو، اسی پڑھے لکھے تانوں پتہ کوئی نہیں۔ کیویں تیری ہمت پیندی اس ماں دے اگے بولن دی جنہیں تینوں دھوتا ہے، اور جنہیں تیرے پیمپر تیریاں نیپیاں چینج کیتیاں نے، جس باپ نے ادھی رات تیرے وا میں فیصل آباد اندر تسی بھائی فیصل آباد آئے، فیصل آباد دیاں ملاں چ میں اکثر بندے ویکھے دوریاں ڈیوٹیاں 24 گھنٹے ڈیوٹیاں لا رہے، یار تینوں نیند نہیں آندی، تینوں اپنا خیال کوئی نہیں؟ مولوی جی خیال بڑا ہے، پتر جوان ہویا ہے، میں انہوں کالج پڑھانا چاہنا وا تے میں دوریاں ڈیوٹیاں لے، غریب بندہ فیساں دے پیسے کوئی نہیں، دوریاں ڈیوٹیاں لا کے پتر دا داخلہ تارنا۔ پتر آندا جی میرے واسطے تسی کیتا ہی کی ہے۔ اچھا انہوں جوان ہو گیا تو انہوں کالج کا تو پڑھانا، نال میلے چلا، تو 20,000 کمانا، 15,000 وہ بھی کمائے، آندا نا تاں ہی تے تکے کھا رہے ہیں، بھی انہوں تکے نہ کھانے پہ جا، پتر نو نہ پریشان ہونا پہ جائے۔
نہیں نہیں ویر جی اپنے والدین دا ادب احترام کر نبی ابراہیم علیہ السلام نے باپ دا ادب کیتا اللہ نے بیٹا عطا کیتا نبی ابراہیم علیہ السلام کہندے نے اے میرے بیٹے اسماعیل جدوں چلن پجن دے قابل ہو گیا پر میں پتر اسماعیل میں خواب ویکھنا وا کہ میں خواب چلا واسطے تینوں ذبح پیا کرنا وا اوے نوجوانوں باپ دے نال بدتمیزیاں کرن والےو اے بھی ایک بیٹا جے بیٹے دا تعارف تانوں کراواں اے بیٹے دی گل تانوں سناواں پتر ہووے انج دا ہووے بیٹا ہووے انج دا ہووے اللہ اکبر بیٹے نو او گل تھپڑ مارن دی نہیں ہو رہی گل گھروں کڈن دی نہیں ہو رہی گل جدا تو بے دخل کرن دی نہیں پتر اسماعیل جی ابو جی فرمایا ارا فی المنام انی میں تینوں اللہ تعالی دی بارگاہ دے اندر ذبح کردا پیا وا کی تیرا خیال ہے پتر تے پتر کہندا یا اباتی فعل باپ نے بھی کیا سی یا اباتی تے پتر بھی کہندا یا اباتی پتر سلا لبے آجے باپ پتر کہنے لگا یا اباتی فعل ما تمر ستجدنی انشاء اللہ من الصابرین اے میرے ابو جی جو رب نے تانوں حکم دیتا ہے تسی کر گزرو جے رب نے چاہیا میں صبر والیاں وچوں ہوواں گا اللہ اکبر صلہ ملیا کہ نہیں ملیا باپ دا ادب کیتا بیٹے نے کتنا ادب کیتا چھری چلان دی گل ہے پتر نے اف دا جملہ نہیں بولیا اینوں کیا جاندا ہے تابعداری اینوں کیا جاندا ہے فرما برداری اللہ اکبر ادب کر والدین دا تیری اولاد تیرا ادب کرے پہلا صلہ والدین دی خدمت والدین دی ادب احترام دا پہلا صلہ دوسرا صلہ مسلمان بھائیو میرے سمیت ہر جوان چاہندا ہے اللہ تعالی مینوں صحت والی لمبی حیاتی دے وے اللہ تعالی مینوں وافر مقدار اندر رزق حلال دے وے اے میری بھی خواہش ہے تے میرے ویرو تہاڈی بھی خواہش ہے اس خواہش دی وجہ کر کے آج لوگ بڑے پریشان نے دکھی نے اور لوگ جناب کدی کسے چودھری دے دار تے جان گے کدی کسے نمبردار دا ڈیرا کھٹکھٹان گے چودھری جی مہربانی کرو مینوں کوئی نوکری لوا چھڈو چودھری جی مہربانی کرو میرا کام کر چھڈو تسی فون کرو میرا کام بن جائے اوے لوکاں دے ترلے پاندا رہنا ہے کدی ماں نوں مٹھیاں پار کے دعا لے کے ویکھ کدی اپنے باپ دے کندھے دبانا ابو جی تسی دعا کرو نا اللہ مینوں چنگا روزگار دے چھڈے ابو جی تسی دعا کرو نا اللہ تعالی مینوں کوئی اچھی نوکری دے چھڈے اوے سونیا ماں باپ دی دعا اولاد دے حق اندر میرا رب رد ہی نہیں کردا تو ماں باپ دی دعا ہی نہیں لیندا باہر لوکاں نال بڑا چنگا ہے ماں باپ نال بدتمیزی نال بولنا ہے لوکاں دے بارے اینا اپنیاں جماعتاں تنظیماں واسطے مرن نوں پھر دیو میری فلانی سیاسی جماعت تے میری فلانی سیاسی جماعت جن نے نواز شریف نوں انج آکھیا تے میں انج کر چھڈاں گا جن نے جناب عمران خان نوں انج آکھیا میں انج کر چھڈاں گا اوے ویر جی اینا تیرے کم نہیں آنا اپنے والدین دا ادب کریا کر ماں باپ دی عزت کریا کر والدین دی قدر کریا کر اللہ دی قسم ہے والدین تیرے واسطے دعا کرن گے اللہ تینوں رنگ لا چھڈن گے اللہ تینوں کرم تیرے تے کر چھڈن گے اپنے والدین دا ادب احترام کریا کر والدین دی عزت کر تو والدین کو دعا تے لے ویکھ اللہ تینوں رنگ لاندا ہے کہ نہیں لاندا میں کئی دفعہ تقریر ایک گل سنائی ہے میں باپ دی دعا دی تو گل میں کی دساں یار پتہ اس بندے نوں ہوندا ہے جنہیں باپ ہتھی دفنایا ہوئے اے فقیر نے ہتھی دفنایا میں تانوں گل سناواں اپنے باپ دی پاک پتن دے علاقے چ نا جی میں طالب علمی دور دی گل ہے میں ساہیوال جامعہ عزیزیہ پڑھدا سی اتھے بہت بڑی کانفرنس تے نعت پڑھن دا مینوں بڑا شوق سی تے میں اپنے استاد جی نوں کہا استاد جی میں نعت پڑھنی انہوں نے اتھے کسی دوست نے فون کیتا بھی جاؤ بھی منڈا آئے گا تیری نعت پڑھا دے میں ابو جی نوں دسیا تے ابو جی نوں بھی بڑا شوق سی مینوں کہندے میں اپنے پتر دے نال جاواں گا میرے پتر نعت پڑھنی تے چلے گئے اتھے جڑے قاری صاحب سن بس جلسیاں تے خطبہ زیادہ ہوندے نے ٹائم دی بھی قلت تے وہ قاری صاحب نوں جا کے وہ غصہ کر کے کہندے کوئی نہیں ساڈے کو ٹائم ٹوم اسی کوئی نہیں ٹائم دینا تے میں بڑا پریشان بھی میرا ابو بھی نال آیا تے انہیں نے ٹائم نہ دیتا تے میرے باپ دا تے دل ٹوٹ جائے گا وہ مولوی صاحب غصے چ بولن اگوں
बड़ा परेशान, कदी ओनू कवां कोई गल ना बने, मैं ना बड़ा परेशान। तो मौलवी मंजूर साहब अल्लाह ताला उन्हें सेहत वाली जिंदगी देवे, उन्होंने बयान सी आखिरी, मैं उन्होंने दबाण लग गया। तो मैनू कहते पुत्री कितों आया? तो मैं कहा जी मैं साहिवालों पढ़ना मदरसे। अच्छा तो इत्थे किवें? मैं जी मैं नात पढ़न आया सी ते पढ़ लई। मैं कहा जी वो टाइम ही नहीं देंदे, अगों लड़दे रहे। तो मेरा अबू भी नाल आया तो बड़ा मैनू कहा, उन्होंने मौलवी साहब ने बुलाया, उरे आ यार, क्यों नहीं मुंडे टाइम देता? दे 2 मिनट टाइम, मुंडे का बाप नाल आया यार। वो मौलवी साहब गुस्से, चल आ तेन नात पढ़ा। रस्ते च भी मैनू बड़ा लड़िया भी तू वड्डे आ जाते मूँह चुक के, तुसीं नातां कोई नहीं, 2 मिनट तो बाद टाइम लाया मैं इंज कर देंगा। मैं आखा चल तू पढ़ा सही भाई जिद्दां। मैं गया मौलाना, मैं 2 मिनट नात पढ़ी। अल्लाह का एडा फजल होया ना, अल्लाह ने ऐसी पढ़ाई भी बंदे आवाम चो कहण लग पे यार इनू मुंडे नू कोई एक होर पढ़े। और तो मैनू बैठा कहता चल पढ़ ले एक होर पढ़ ले। गुस्से च बड़ा सी, तो मैं एक होर पढ़ ली। अल्लाह ने इज्जत रखी, अल्लाह ताला मेरे बाप की दुआ सी, तो बड़ा अच्छा मंजर बनया। वापस आ गए, जो वापस बस से आ रहा सी ना, तो मैं अबू जी मैनू कहन लगे वाह माश मेरे पुत्र ने कमाल कर दिया। बाप का थापड़ा भी पुत्र नूं बड़ा होंदा है। मैनू बड़ा याद है, मेरे बाप मैनू थापड़ा दे कहते पुत्र अज मेरे पुत्र कमाते। मैं रोन लग गया। मैं अबू जी वो तो टाइम ही नहीं सी मैनू देंदे, मैं तो मिन्नतां करके टाइम लिया। तो उत्थे बस अल्लाह ने इज्जत रख लियां। तो मेरा बाप मैनू कहता पुत्र घबराना नहीं, इस सफ़र तो बड़ियां मंजिलां ऐसियां औखियां आउणगियां, एवें टेंशन नहीं लैनी। ये किहड़ी गल ना? मैं कहा मैं तो सोचदा टाइम ना मिलिया, मेरा बाप की कहेगा? कहंदे ने फिर किहड़ी गल है, अज नहीं दिता कल देणगे, तू एवें घबरा ना। तो मैनू याद ने मेरे अबू के अल्फाज, मैनू कहंदे पुत्र तू घबराई जाना, एवें नहीं टेंशन लैनी। मेरा दिल कहंदा है एक दिन अल्लाह ऐसा विखाएगा, ये मौलवी तेरे गोडे फड़ के कहेगा मौलवी जी तुसी आखिरी तकरीर करनी है, कारी साहब तुसी आखिरी तकरीर करनी है जलसा। तो मैं वापस आ गया, भुल गए। ए पिछले 2 साल की गल है, उस पिंड मेरा बयान सी, ते कसम वाली गल है, वो बंदा मेरे गोडे फड़ के कहंदा वो मौलवी कहंदा हज़रत तुसी आखिरी तकरीर करनी है। तो मैनू बाप की बड़ी याद है, मैनू अपने अबू की बड़ी याद आई। मेरा बाप अज कोल बैठा होंदा ते अज मज़ा आना सी बड़ा, पर मर्जियां अल्लाह दियां। बाप की दुआ रंग ला देंदी जे, बाप कोल दुआ लिया कर, अल्लाह बाप की दुआ रद्द नहीं करता। अज चिट्टी दाड़ी वाले बाबे दा तेनू पता नहीं, तू समझने दी किहड़ी हैसियत है। अल्लाह की कसम है, अल्लाह चिट्टे वालों का बड़ा हया करदा ही। अपने बाप का दिल ना तोड़िया कर, दुआवां लिया कर अपने बाप कोलों, इज्जत करया कर अपने बाप की। रोजी चाहिए, अल्लाह अकबर, सेहत वाली जिंदगी चाहिए, वालिदैन दा अदब कर वालिदैन दा। मेरे करीम आका फरमांदे ने लोगो, जेड़ा बंदा चाहता है अल्लाह मेरी उम्र च भी बरकत पा देवे, अल्लाह मेरे रिज़क च भी बरकत पा देवे, ओनू चाहिए वालिदैन नाल नेकी करया करे, ओनू चाहिए वालिदैन नाल उसने सलूक करया करे। दूसरी रवायत चाहता है ओनू चाहिए सिला रहमी करया करे, ते सिला रहमी दे भी सब तू पहले हकदार वालिदैन ही बनते ने। वालिदैन नाल नेकी कर, अल्लाह तेरी उम्र च भी बरकत पा देणगे, अल्लाह तेरे रिज़क च भी बरकत पा देणगे। ओए आ उम्र दराज़ी दा तैनू राज मैं दस जावां, आ उम्र दराज़ी दा तैनू राज मैं दस जावां। मां बाप दी खिदमत कर, वध जान तेरियां वध जानियो सावां, आ उम्र दराज़ी दा मेरी गल नू बुलावी ना, कदी मां नू रुआवी ना, जे बाप दुआ कर दे टल जान बलावा, जे बाप दुआ कर दे। इत्थे 4 टके आ जावन ते बंदे अपना आप ही भुल जाते हैं। 4 पैसे आ गए, अपने बाप नू पल्लू समझदा है। प्लाट लै लिया, गड्डी लै ली, कोठी लै ली, यारां च बह के बाप की तोहीन करेगा। ओए बड़ा कुछ लभा तेनू, कहंदा है मेरे सारे कमाल ने, अब्बा तो पल्लू जिहा सी।
ਉਹਨੂੰ ਕਿਹੜਾ ਪਤਾ ਸੀ ਕਿਸੇ ਗੱਲ ਦਾ। 2 ਕਨਾਲਾਂ ਦਾ ਪਿੰਡ ਸਾਡੀ ਜ਼ਮੀਨ ਸੀ। ਇਹ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਲਿਖਿਆ, ਮੈਂ ਜਵਾਨ ਹੋਇਆ, ਮੈਂ ਕਮੇਟੀਆਂ ਪਾਈਆਂ, ਮੈਂ ਮਿਹਨਤਾਂ ਕੀਤੀਆਂ। ਵੇਖ ਮੈਂ ਫਲਾਂ ਜਗ੍ਹਾ ਪਲਾਟ, ਮਾਨਾ ਵਾਲੇ ਮੇਰਾ ਪਲਾਟ, ਸ਼ੇਖੂਪੁਰੇ ਮੇਰਾ ਪਲਾਟ, ਫੈਸਲਾਬਾਦ ਮੇਰੀ ਕੋਠੀ, ਇਹ ਗੱਡੀ ਮੇਰੇ ਕੋਲ, ਇਹ ਕਾਰੋਬਾਰ ਮੇਰੇ ਕੋਲ। ਮੈਂ ਨਾ ਹੁੰਦਾ ਪਲਾਟ ਨਾ ਹੁੰਦਾ, ਮੈਂ ਨਾ ਹੁੰਦਾ ਕੋਠੀ ਨਾ ਹੁੰਦੀ, ਮੈਂ ਨਾ ਹੁੰਦਾ ਗੱਡੀ ਨਾ ਹੁੰਦੀ। ਓਏ ਕਮਲਿਆ, ਯਾਰਾਂ 'ਚ ਬਹਿ ਕੇ ਬਾਪ ਦੀ ਤੋਹੀਨ ਕਰਨਾ। ਮੈਂ ਨਾ ਹੁੰਦਾ ਫਲਾਂ ਨਾ ਹੁੰਦਾ, ਫਲਾਂ ਨਾ ਹੁੰਦਾ। ਜੇ ਤੇਰਾ ਬੁੱਢਾ ਬਾਪ ਹੀ ਨਾ ਹੁੰਦਾ ਤੇ ਤੂੰ ਕਿੱਥੋਂ ਹੁੰਦਾ? ਇਹ ਨਹੀਂ ਤੈਨੂੰ ਅਕਲ ਆਈ? ਜੇ ਤੇਰਾ ਬਾਪ ਨਾ ਹੁੰਦਾ ਤੇ ਲੋਕ ਤੈਨੂੰ ਹਰਾਮ ਦਾ ਜਾਣਦੇ। ਤੇਰੀ ਮਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਤੇਰੇ ਬਾਪ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ, ਤੈਨੂੰ ਹਲਾਲੀ ਜਾਣਦੇ ਲੋਕ ਤੇ ਤੇਰੇ ਬਾਪ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ। ਉਹਨੂੰ ਪੱਲੂ ਕਹਿੰਦਾ ਲੋਕਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਜਿਹਦੇ ਖੂਨ ਦਾ, ਜਿਹਦੇ ਵਜੂਦ ਦਾ ਟੁਕੜਾ ਹੈ। اپنے باپ دی عزت قدر کریا کر، اپنے باپ دا حیا کریا کر۔ اس گل نو بھلاویں نا، کدی ماں نو رواویں نا۔ جے باپ دعا کر دے ٹل جان بلاواں، آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں۔ کڈا سونا یو ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے۔ کڈا سونا یو ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے۔ ماں باپ زندہ نے کول بیٹھیا کر، والدین نال پیار دیاں گلاں کریا کر۔ اج تینوں موبائل تو فرصت نہیں ملدی، اج تینوں یاراں دیاں گپاں تو فرصت نہیں ملدی۔ اوے باپ مر گیا پھر باپ دی مجلس تینوں نہیں لبے گی۔ میں فقیر دی طرح قبر تے جا کے رونا پوے گا، قبر تے جا کے گلاں کرنیاں پین گیاں، تو کرے گا جواب نہیں آئے گا۔ میں بڑے بڑے لوگ ویکھے، میں 80 سال دے بابے ویکھے باپ دی قبر تے روندے ہوئے، میں 80 سال دے بابے ویکھے ماں دی قبر تے روندے ہوئے۔ امی اج کاش اٹھ کے ویکھے نا تیرے پتر نو اللہ کنے رنگ لا چھڑے نے۔ میرے نبی اپنی امی دی قبر تے روئی جاندے نے۔ صحابہ کہندے سونےو کس عظیم انسان دی قبر ہے جتے تسی آنسو پہ باندے ہو۔ میرے صحابہ میری امی دی قبر ہے، میری ماں دی قبر ہے۔ میں اجے پیدا نہیں سی ہویا تے میرے والد محترم جدائی دے گئے۔ میں اجے 6 سال دی عمر نو پہنچیا تے میری امی بھی مینوں جدائی دے گئی۔ مقام ابوا دے مقام تے میری ماں مینوں جدائی دیتی ہے۔ اس مقام تے میری ماں دنیا چھڑ کے چلی گئی۔ 6 سال دے بچے نو ماں دیاں بڑیاں لوڑاں ہوندیاں نے۔ باپ چھڑکے نہ چاچا مارن نو آوے نا تے 6 سال دا بچہ ماں دی بکل جا کے پناہ لیندا ہے۔ تے میری امی 6 سال دی عمر چ مینوں چھڑ گئی۔ ماں دے دل چ ارمان ہوندے نے اللہ پتر دتا ہے، میں جوانیاں ویکھاں گی، میں دی شادی ویکھاں گی، میں دے بچے ویکھاں گی، میں دا کاروبار ویکھاں گی، میں دی شان و شوکت ویکھاں۔ پر میرے یارو میری ماں نو میرا بچپن ویکھنا بھی نہیں نصیب ہویا، میری جوانی ویکھڑی بھی نہیں نصیب ہوئی۔ کائنات دا سردار ہے، پوری کائنات دا اللہ نے میرے نبی نو سردار بنایا، پر ماں دیاں جدائیاں میرے نبی نو بھی لوا چھڑے آئے، باپ دیاں جدائیاں میرے نبی نو بھی محسوس ہوندیاں سن۔ آج والدین زندہ نے قدر کریا کر۔ کنے کنے مہینے بیت جاندے نے اپنے باپ نو منہ ہی نہیں وکھاندا، کنے کنے سال بیت جاندے نے والدین دے گھر چکر ہی نہیں ہوندا۔ انج دولتاں پیچھے لگے آئے، شہرتاں پیچھے لگے آئے، ماں باپ واسطے تیرے کول ٹائم ہی کوئی نہیں۔ اللہ دے بندے آ کوئی ٹائم کڈ کے ماں باپ دے کول بھی بیٹھیا کر، اپنی امی نو بھی ٹائم دے، اپنے ابو کول بھی بیٹھ کے 4 پیار دیاں گلاں ابو نال بھی کر لیا کر، 4 محبت دیاں گلاں اپنی۔ اوے تیرے میٹھے بولاں نو ہی ترسدے رہندے نے، تیرا چہرہ تکن نو ہی ترسدے رہندے نے۔ لندن دی عدالت اندر 1 کروڑ پتی باپ نے عدالت کیس کر چھڑیا، کہن لگا جی مینوں میرا پتر خرچہ نہیں دیندا، مینوں اندے کولوں خرچہ لے کے دیو۔ اندے بیٹے نو بلایا گیا، اوے تو اپنے باپ نو خرچہ کیوں نہیں دیندا؟ اونے کہ جی کی خرچہ دینا، میرا ابا کروڑاں پتی آدمی ہے، ارباں پتی آدمی، میں کادا خرچہ دیواں؟ انہاں کہ بابا جی انج گل ہے تسی کروڑاں پتی ہو؟ آندا جی ہاں اللہ مینوں بڑا نوازیا، میں ارباں پتی بندہ واں۔ تے پھر بابا خرچہ لینا آندا میں لینا، مینوں پالیا نہیں پوسیا نہیں، میرا پتر نہیں، میں اندے
تے نہیں سرمایہ لایا جی لایا کنا خرچہ لینا ہے بابا کہن لگا مینوں پاواں 2 دینار دے چھڈے پر مہینے بعد آپ دین آیا کرے 2 دینار چاہیے نے بہتے نہیں چاہیے پر مہینے بعد دے آپ شرط ہے بابا جی 2 دینار ارباں پتی بندہ ہے 2 دینار باپ کہندا 2 دیناراں دی گل نہیں ہے سالاں سال مینوں منہ ہی نہیں وکھاندا ایسا دنیا دی دولت پیچھے لگیا میں ترس گیا نو ویکھن نو شرط لائیے مینوں آپ 2 دینار دے 2 دینار دین لگیا میں دے پتر دا اپنے بیٹے دا چہرہ تے ویکھ لواں گا نا اللہ کدی ماں باپ نو ہی اپنی خوشیاں شامل کریا کر نکیاں نکیاں گلاں بیویاں نال بچیاں نال بڑا تیرے کول ٹائم ہے بڑیاں گپاں لانا ہے کدی ماں باپ نو بھی ٹائم دیا کر میری جماعت دے بہت بڑے عالم دین مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ سعودیہ اندر ہوندے نے ریاض اندر بہت ساریاں کتاباں لکھیاں خود اپنا واقعہ لکھ کہندے میں امریکہ سی تے اللہ نے میرے نعمت نال بخشیا میں ایک گڈی لے لی امریکہ اندر نا گڈی لئی تے میں اپنی امی جی نو فون کیتا میں امریکہ امی جی پاکستان تے میں ماں جی نو فون کر کے کہا امی جی تہاڈے پتر نو اللہ نے گڈی دتی ہے تے گڈی دی ایک سیٹ میں اپنی ماں واسطے ہی رکھی ہے گڈی دی ایک سیٹ جیڑی ہے نا اندے تے میں کسے نہیں بیٹھنا میں اپنی امی واسطے خاص کر لی اندے تے میری امی بہنا جدوں آنا ہے کہندے کی ماں نے امریکہ آنا کی میں گڈی لے کے پاکستان آنا پر میرے 2 بولا میری ماں نے اتنا سینہ ٹھنڈا کیتا میری ماں پورے خاندان نو فون کر کے آکھیا اللہ میرے پتر نو گڈی دیتی ہے تے اون دی ایک سیٹ انہیں میرے واسطے رکھی ہوئی ہے کدی انج دی خوشی ماں باپ نو دیا کر یار بڑا یاراں نال بہ کے بازاراں 10-10 ہزار دیاں کڑھائیاں کھا جانا ہے کدی کوئی چیز لیا نہ تے اپنے ابو نو کہ ابو جی اج میں تہاڈے واسطے لے کے آیا تیرا باپ تے انج کردا سی یاراں نو ملن گیا انہاں کھان والی کوئی چیز دتی تے کھان لگا تے خیال ہے میرے پتر نو تے پسند ہی بڑی ہے جیب وچ پا لے 100 کلومیٹر دا سفر کر کے آ گیا بھوک لگی سی پر کھادی نہیں آندا پتر نو تحفہ دینا ہے جا کے کدی تم ہی باپ نو لیا کے کوئی تحفہ دیتا ہے سردی آ گئی ہے آپ گرم چادراں گرم کپڑے گرم جتیاں بڈھے باپ نو بھی گرم سوٹ لے کے دیتا ہے اپنی امی نو بھی کوئی گرم جتی لے کے دیتی امی جی تہاڈے واسطے لے آیا ابو جی میں تہاڈے واسطے لے آیا آج جویں تو والدین نال کر رہے ہیں تیری اولاد تیرے نال کرنا ہی والدین نو منہ وکھایا کر والدین تے خرچ کریا کر والدین نال پیار کریا کر کڈا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے جتھے ماں باپ دا ڈیرا اے ماں باپ تو ود کے نہیں گوڑیاں چھاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں والدین دی خدمت دا دوسرا سلائے وے اللہ عمر چ بھی برکت پان گے اللہ رزق چ بھی برکت پا دین گے جگہ جگہ ٹکرا ماردا پھرنا ہے جگہ جگہ لوکاں دے ترلے لیندا پھرنا ہے رزق واسطے ماں باپ دا ترلا لے امی نو منا ابو کولو دعا لے ویکھ اللہ تینوں روزیاں دیندا ویکھ اللہ تینوں عزتاں تے وقار دیندا اللہ اکبر تیسرا سلا والدین دی خدمت دا ویر جی اج دکھاں چ پرے پئے ہو ایڈے دکھ نے انیاں ٹینشناں نے لوگ خودکشیاں کر رہے نے دکھاں دے اندر نہ پریشان ہویا کر اوے دنیا دا کوئی دکھ انج دا دکھ نہیں ہے جڑا اللہ والدین دی خدمت دے بدلے دے اندر دور نہ کر چھڈے پوچھ لو میرے علماء دے کولوں امی دے پیر دبایا کر ابو نال شفقتاں کریا کر اللہ تیرے دکھ دور کر دے گا ٹینشناں تیریاں مکا چھڈے گا اللہ اکبر کولوں گل نہیں کر رہا ایویں گلاں پیدل چھڈن دا عادی رہیاں اللہ دی توفیق و رحمت نال ذمہ دار جماعت ذمہ دار سٹیج نال تعلق ہے ذمہ داری نال گل کر رہا حدیث صحیح بخاری اندر آندی ہے میرے محبوب فرماندے نے 3 بندے بنی اسرائیل دے جا رہے نے سفر اندر آندھی آئی طوفان آیا وہ بندے ایک غار چلے گئے غار دا اتنے ایک پتھر ٹوٹیا پہاڑ دا تے غار دا دروازہ بند ہو گیا ہونے
جناب اندر پریشان ہو گئے کی کریے تے کیڑے پاسے جائیے کنوں واجہ ماریے کوئی سنن والا نہیں تے موبائل دی سہولت ادوں ہے نہیں سی کی کرانگے یار مر جاواں گے بھکھے تے مر جاواں گے لاک ڈاؤن ہو گیا دروازہ بند ہو گیا کی کریے ہن کوئی واہ نہیں چلدی کیڑے پاسے جانا ہے کہندے نے یار رب نوں واجہ مارنے آ اللہ دے علاوہ کون تے مدد کرے گا کہنے لگے پھر انج طریقہ اختیار کریے اپنی زندگی دا کوئی ایک ایسا عمل اللہ دی بارگاہ پیش کرنے آ جڑا خالصتاً اللہ دی رضا واسطے کیتا ہے اللہ دی بارگاہ پیش کریے ایک انہاں وچوں کہن لگا اللہ جی مینوں ایک حسب و نسب والی عورت خوبصورت عورت زنا دی جناب دعوت دیتی اللہ میں ڈر گیا تیری ذات تو تے میں بدکاری نہ کیتی اللہ تو میری نیکی قبول کر لئیے تے اللہ سونیا تو مینوں نجات عطا کر دے دوسرا کہندا اللہ میں تیری رضا واسطے ایک مزدور دی پوری مزدوری واپس لٹائی اللہ مہربانی کر نجات دے تیسرا بولیا اللہ جی تسی جان دیو میں جوان تے میرے ماپے بڈھے ہو گئے اللہ جی میں بکریاں چرا کردا بکریاں چرا کے جدوں آندا نا شام نو تے دودھ لے کے آندا میری امی بھی ہے میرا ابو بھی ہے میری بیوی بھی ہے میرے بچے بھی نے بچے بھی دوڑ کے آندے میری بیوی بھی کول ہوندی مگر میری عادت بنی ہوئی میں پہلے دودھ اپنی امی نو پیاندا پہلے میں دودھ لے جا کے اپنے ابو نو پیاندا بعد اندر بیوی بچیاں نو بچیاں بیوی بچیاں نو اللہ اکبر اللہ جی ایک دن میں بکریاں چراندا بڑی دور نکل گیا ہاں تے رات نو آنے چ دیر ہو گئیاں دودھ لے کے آیا امی ستی پئیے ابو ستے پہنے تے میں آکھیا امی ابو کیوں سو گئے انتظار کر کے سو گئے میرے سر دے تاج اچھا بچیاں نو بھوک لگی ہے تسی دودھ دیو نا میں بچیاں واسطے کوئی چیز بناواں بچے پی لین دودھ بچے کچھ کھا لین سانوں بھوک لگی ہوئی ہے میں آکھیا نا بی بی میں پہلے امی نو پیاواں گا پہلے ابو نو پیاواں گا بعد تانوں دیواں گا کی کر دے پیو میرے سر دے تاج بابے تے سو گئے نے ماپے تے سو گئے نے او ستے رہن گے تے اسی بھوکے رواں گے رہ جاؤ بھوکے میں ماں باپ تو بغیر تانوں نہیں کھلانا کی پیا کرنا بچے تیرے روندے پینے آندا رو لین دے بچیاں نو مینوں چنگی طرح یاد ہے میں نہیں سکھاندا تے میری ماں نو چین ہی نہیں سی آندا میں نہیں سکھاندا میرے باپ دے حلق وچوں لقمہ تھلے نہیں سی جاندا میرا باپ سارا ایسے مندر بھی ہوندے نا یار باپ سارا دن مزدوری کردا رہیا ہے تے شام نو گھر آیا شام نو تے جناب بڑیا تھکیا ٹٹیا ہے سامنے بیوی کھانا رکھیا تے پوچھن لگا میرا پتر عبداللہ نظر نہیں پہ آندا او نہ کھیا اللہ اکبر اچھا تسی کھانا کھا لو میں نہیں مینوں دس میرا پتر کیتے کہندی پھر سن لے صبح دن رات ہو کے گھروں نکلیا ہے بھوکا پانا ہجے تک کار نہیں آیا تے باپ نے لقمہ توڑیا بھی واپس رکھ دیتا ہے میں نہیں روٹی کھانی چوک لے میرے سامنے روٹی تے نکل گئے ہوں جی بازار اندر حاجی جی میرا عبداللہ نہیں جے ویکھیا قاری صاحب میرا عبداللہ نہیں جے ویکھیا روٹیاں بھول گئیاں تیرے باپ نو تے تھکاوٹاں بھول گئیاں تیرے باپ نو پتر دی ٹینشن بن گئی ہے اللہ اکبر تینوں بھوک لگی ہے تے کار چیز کوئی نہیں تے تیری ماں کہندی ہے میرا پتر روندا مینوں چنگا نہیں لگدا گئی گوانڈیاں دے گھر تے انہاں دے برتن دھو کے تیرے واسطے روٹی لے کے آئی کپڑے دھو کے تیرے واسطے روٹی لے کے آئی اج جوان ہو گیا ہے تے چنگیاں چیزاں لیا کے بیوی والے کمرے چ لک کے بہ کے کھا جانا ہے بچیاں نوں نصیحتاں پیا کردا ہوں دادی نوں نام دسیو اسی کی کھادا ہے دادا جی نوں نام پتہ لگے اسی کی کھادا ہے اوے ظالما انج نہ کریا کر تیرے والدین تے جناب اونی دیر کھاندے نہیں جنی دیر تو نہیں کھاندا تیرے والدین دے الگ وچ لقمہ تھلے نہیں جاندا اوے او تے اپنے منہ دے لقمے وی تیرے منہ وچ پا دیندے سن اج جوان ہو گیا تینوں خبر ہی کوئی نہیں والدین دی اللہ جی میں کہیا میں نہیں بچیاں نوں دودھ پلانا میں ساری رات والدین دی سرہم دی کھلوتا رہیا دودھ دے پیالے پھڑ کے امی اٹھی ہے میں پہلے امی نوں دودھ پلایا ابو اٹھے نے میں اپنے ابو نوں دودھ پلایا بچے روندے رہے پر میں ماں باپ نوں پہلے پلایا بیوی میری کہندی رہی پر ماں باپ نوں پہلے پلایا اللہ جی میری نیکی قبول ہے تے مہربانی فرما دے حضرات جا پڑھ حدیث تے بخاری دی انہاں لوگاں نے والدین والی نیکی اللہ دی بارگاہ دے اندر پیش کیتی تے کائنات دے رب نے غار دا پتھر اپنی رحمت دے نال آپ ہی ہٹا چھڈیا اے
اللہ اکبر، والدین نال نیکی کریا کر، اللہ دکھ بھی دور کر دین گے، ٹینشناں بھی ختم کر دین گے۔ کتھے یاد آیا اللہ دا ولی قاری اقبال قصوری رحمت اللہ علیہ بڑے پیار نال کیا کردے سن، اللہ اکبر، لوڑ تینوں بندے اج سخ چین دی، تو کریا کر خدمت والدین دی۔ لوڑ تینوں بندے اج سخ چین دی، تو کریا کر خدمت والدین دی۔ کر والدین دے آرام دا خیال، جنہ تینوں پالیا مشقتاں دے نال، کیتا اے پیار تیری کیتی اے سنبھال، جاچ تینوں دسی جنہ رہن سین دی۔ لوڑ تینوں بندے اج سخ چین دی، تو کریا کر خدمت والدین دی، تو کریا کر خدمت والدین دی۔ جیڑے والدین کول رسے رہن گے، وچ او جہنم دے جسے رہن گے۔ جیڑے والدین کولوں رسے رہن گے، سخ چین انہاں کولوں خسے رہن گے، وچ او جہنم دے جسے رہن گے۔ ملے گی سزا اے ناراض رہن دی۔ لوڑ تینوں بندے اج سخ چین دی، تو کریا کر خدمت والدین دی۔ والدین دی خدمت دا تیسرا صلہ اے وے، اللہ رب العالمین دکھاں تو نجات دے دین گے۔ والدین دی خدمت دا چوتھا صلہ تیرے سامنے عرض کراں، ویر جی میرے سمیت آپاں سارے ہی گناہگاراں، آپاں سارے ہی خطا کاراں، غلطیاں دے پتلیاں۔ اللہ دیا بندیاں ماں باپ دی خدمت کریا کر، ماں باپ دی خدمت دے بدلے اندر اللہ تعالیٰ تیرے گناہ بھی معاف کر دین گے، اللہ تیرے گناہاں تے بھی رحمت دے کرم پیر دین گے۔ تسی کہنا جی یہ کتھے لکھیا ہویا ہے؟ اللہ اکبر، حدیث سنانا تانوں، اس تو پہلے ایک مثال دیواں تہاڈی سمجھ گل آ جائے۔ اللہ نہ کہے تے کسے جوان کول کوئی غلطی ہو گئی تے چودھری صاحب دی پنچایت دے اندر جناب پنچایت لگ گئی ہے چوری صاحب دے ڈیرے تے جناب چوری صاحب بڑا فیصلہ سنان لگے تے ماں چلی گئی، کہن لگی چودھری جی میرے پتر دی غلطی ضرور ہے، پر میرے چٹے والا ول ویکھ لیا جے، میرے جین دا سارا میرا پتر ہے۔ تے باپ جا کے کہندا چودھری جی اے میری پگڑی تواڈے پیراں چ پئی ہے، میرے پتر کولوں بڑا وڈا گناہ ہویا ہے، پر میری شان میرا پتر ہے، میرا مان میرا پتر ہے، میرا غرور نہ توڑ چھڑیا جے، میرے جین دا سارا نہ کھولیا جے، مہربانی کریو میرے پتر تے رحم کریو۔ تے چودھری نالے رو پیا تے نالے کہندا ہے جا منڈیا چلا جا میری مجلس چوں، دوبارہ انج دا کام نہ کری، سزا تے میں تینوں بڑی وڈی دینی سی، پر تیری ماں دے چٹے والاں دا مینوں حیا آ گیا، تیرے باپ دی پگڑی مینوں بولن جوگا نہیں رہن دیتا، جا چلا جا دوبارہ انج دا گناہ نہ کری۔ اوے ویریا ماں باپ دے ترلے دی وجہ کر کے تے دنیا دے چودھری دا دل نرم ہو جاندا ہے، تے اللہ تے ہے ہی بڑا غفور و رحیم ہے، میرا رب تے ہے ہی بڑا کریم ہے۔ جدوں تیرے والدین تیرے حق وچ رب کول دعا کرن گے تے اللہ تیرے تے کیوں نہ مہربانی کرے گا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی فرماندے نے ایک جوان آیا نا نبی پاک دے کول، کہندا اللہ دے نبی جی میرے کول بڑا وڈا گناہ ہو گیا، بڑی وڈی غلطی ہو گئی ہے، مینوں پاک کرو نا۔ تے میرے پیغمبر فرماندے جوان تیری امی موجود ہے؟ کہن لگا نا سونیا میری امی موجود کوئی نہیں، میری امی فوت ہو گئی ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے تیری امی موجود ہوندی نا تے تو اودیاں خدمتاں کردا، او یار تیری خالہ موجود ہے؟ کہن لگے جی میری خالہ موجود ہے، جا اپنی خالہ نال نیکی کر، خالہ نال اس نے سلوک کر، مینوں امید ہے اللہ تیرا گناہ معاف کر دین گے۔ اللہ اکبر، اوے ماں دی بہن نال بندہ نیکی کرے، اپنی خالہ نال اس نے سلوک کرے تے اللہ گناہ معاف کر دیندے نے۔ تے جڑا سکی ماں نال نیکیاں کرے، جڑا اپنے سکے بوڑھے باپ نال نیکیاں کرے، اللہ اون دے تے کنج مہربانیاں کرن گے۔ لہذا ویریو والدین دے خدمت گزار بنو، اپنے والدین نال محبت کریا کر، والدین نال پیار کرن والا بن جا۔ اللہ اکبر، ایک گل اور ذہن چ رکھ، والدین دی خدمت دا پنجواں صلہ تینوں دساں۔ ایتھے معاشرے دے اندر حضرات محترم تسی چنگی طرح اس گل نو جان دیو، لوگ کہندے رہندے نے، اور بلکہ نبی پاک دی حدیث ہے، میرے پیغمبر نے فرمایا
جیدے تے او دا باپ راضی ہو گیا او دے تے رب راضی ہو گیا۔ اللہ اکبر، ماپے راضی تے رب راضی، جے ماپے ناراض تے رب ناراض ہے۔ اللہ دیا بندیا لوکاں نال بڑا پیار کرنا ہے، لوکاں نال بڑی محبت کرنا ہے، لوکاں نال بڑا چنگا بولنا ہے۔ یاد رکھ جے والدین نال چنگا نہیں تے تو کوئی چنگا نہیں، والدین نال نیکی نہیں کردا تے پھر تو کوئی نیک بندہ نہیں، والدین نال چنگا بن۔ اوے ساری دنیا تیرے تے راضی ہو جائے کوئی فرق نہیں ہو پینا، جے ماپے راضی ہو گئے اللہ راضی ہو جائے گا، اللہ دی رضا لب جائے گی۔ اسی ساریاں نمازاں تے روزے تے حجاں زکاتاں کس واسطے سارے عمل کرنے آ؟ اللہ راضی ہو جائیں۔ اللہ نے اپنی رضا والدین دی رضا وچ رکھ چھڈیے۔ اللہ دیا بندیا والدین نال نیکی کر، اللہ تعالی اللہ رب العالمین تیرے تے راضی ہو جان گے، مولا دی رضا لب جائے گی۔ اللہ اکبر، والدین دی خدمت کرنے والا بن جا، والدین نال پیار کرنے والا بن جا۔ ماں باپ نے جنت دوویں، ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے۔ نبی پاک اچھا چھٹا صلہ والدین دی خدمت دا اے وے، ماں باپ نو راضی کر لے اللہ تینوں جنت دے چھڑے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا سی نا، آپ ممبر تے جا رہے سن تو جڑیاں تین گلاں انہاں وچوں ایک گل اے وی ہے، فرمایا جنوں اللہ تعالیٰ نے والدین او جوان ہے ماپے بڈھے عطا کرتے دونوں یا ایک، انہاں دی خدمت کر کے بھی رب کول جنت نہیں لئی تے کڈا بخیل ہے، کڈا بد نصیب ہے۔ کی مانا جے خدمت کر لوے تے ماں باپ دے واسطے جنت دا باعث نے۔ بلکہ ایک روایت تے چاندہ صحابی کہندا اللہ دے نبی میرے ماپے میرے واسطے کی نے؟ آپ نے فرمایا ہما جنتک و نارک، تیرے والدین تیرے واسطے جنت بھی نے تے جہنم بھی نے۔ انہاں نال نیکی کریں گا اللہ تینوں جنت دین گے، انہاں نال بدتمیزی کریں گا تو جہنم دا بالن بن جائے گا۔ میرے نبی معراج والی رات گئے نا آسمان تے جنت اندر میرے نبی سنیا کنا دے اندر قرآن دی تلاوت دی آواز آندی پئی ہے، قرآن دی تلاوت ہو رہی ہے، قرآن پڑھیا جا رہا ہے، قرآن دی تلاوت ہو رہی ہے۔ آقا پوچھتے جبرائیل کون ہے قرآن پڑھدا؟ سونے ہوں تہاڈا صحابی حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی قرآن پڑھدے پینے تے میرے نبی سنیا حضور دنیا تے جرا واپس جدوں تشریف لے آئے تے میرے نبی صحابہ نو آکھیا، آقا فرمایا کردے سن ماں دی خدمت دا صلہ انج دا ہی ہویا کردا ہے، ماں دی خدمت دا صلہ انج دا ہی ہویا کردا ہے۔ اللہ اکبر، کیونکہ حارثہ ماں دا بڑا تابعدار ہے۔ اللہ دے نبی جنت قرآن دیاں آیتاں دی تلاوت سن کے آئے نے۔ حضرات اوے جنت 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 دی رٹ لان والیا تینوں پتہ نہیں ہے اللہ نے تیری جنت تیرے ماں دے قدماں تھلے رکھ دیتی ہے تے تیرے باپ نو جنت دا دروازہ بنا چھڑیا ہے۔ جنت چاہی دیئے، جنت تیری ماں دے قدماں وچے تے باپ جنت دا دروازہ ہے۔ یہ بھی گل غلط نے، غلط ہے کہ ماں ہی ماں، ماں ہی ماں، ماں ہی ماں، باپ دی قدر کوئی نہیں۔ نہیں بھائی، ماں دے قدمہ چل اگر اللہ نے جنت رکھی ہے تے باپ نو اللہ نے جنت دا مرکزی دروازہ بنایا ہے۔ باپ دا بھی بڑا اونچا شان ہے، باپ دا بھی بڑا مقام ہے، ماں دی بھی بڑی عظمت ہے تے باپ دی بھی شان ہے۔ نہیں بھی ماں ہی کری جو تے باپ دی گل ہی کوئی نہ کرو۔ باپ دا بڑا اونچا مقام، باپ ہے تے ماں ہے نا، جے باپ نہ ہوندا تے ماں کتھوں بندی؟ اپنے باپ دی بھی عزت کریا کر، جے دروازہ نہ کھلیا تے جنت کتھوں جائیں گا؟ ماں باپ نے جنت دوویں، ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے۔ ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے۔ خدمت کیتی جنا جنتاں پا گئے، ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے، اے پاک نبی فرما گئے۔ اوے جوندیاں نال وفاواں کر لیں،
مرن تو بعد دعاواں کر لے جوندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر دے رحم دعاں تے اللہ رو رو عرض صداواں کر لے پال کے انگوری جڑے پودے نے لگا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے والدین دی خدمت دا صلہ اللہ تانوں جنت عطا فرما دین گے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو سارے نوں دے تے عمل دی توفیق عطا فرمائے مظہر بھائی کی بیوی بیمار ہے مظفر بھائی کی بیوی بیمار ہے ان کے لیے صحت یابی کی دعا کریں انشاءاللہ اللہ تعالیٰ بھائی دی اہلیہ محترمہ نو مکمل صحت دے جنہ پائیاں نے پروگرام کرایا بالخصوص جنہ پائیاں دے والدین دے حوالے نال کیا گیا جنہیں بزرگ فوت ہو گئے نے عورتاں مرد اللہ انہاں دی مغفرت فرما دے جنہیں بیمار نے اللہ انہوں صحت والی تندرستی والی لمبی زندگی عطا فرمائے سارے واسطے اخلاص نیت نال دعا فرماؤ کھانے دا انتظام ہے پائیاں واسطے سارے پائی ضرور کھانا کھا کے جائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ جتنے مسلمان پریشان نے سارے دیاں پریشانیاں دور فرما اللہ سونے جتنے مسلمان ساڑے آبا و اجداد چھوٹے بڑے عورتاں مرد فوت ہو گئے سارے اہل ایمان دیاں قبراں نو جنت دا بغیچہ بنا اللہ سونے جتنے مسلمان زندہ نے صحت والیاں ایمان والیاں علم والیاں عمل والیاں حیاتیاں عطا فرما اللہ سونے جتنے مسلمان بیمار نے ہسپتال اندر کرا اندر میری مجلس اندر عورتاں نے مرد نے بچے نے بوڑھے نے اللہ اپنی رحمت دے نال سارے نو شفائے کاملہ عاجلہ عطا فرما اے شاخا اے مولا کریم اللہ تیری بارگاہ اندر تیرے منگتے سوال کر دینے اللہ سارے دے دکھ دور فرما اللہ جن بے اولاد آئے نے سارے نو نیک نرینہ صالح اولاد عطا فرما اللہ جنہ کل بیٹے کوئی نہیں انہوں نے نیک بیٹے عطا فرما یا اللہ جنہوں نے بیٹیاں دیتیاں انہوں دیاں بیٹیاں دے مقدر بھی اچھے بنا دے یا اللہ میرے سمیت جنہ دے امی ابو فوت ہو گئے نے اللہ انہوں دے والدین دیاں قبراں نو جنت دا بغیچہ بنا دے بالخصوص جنہ پائیاں نے پروگرام دا اہتمام و انتظام کیتا ہے انہاں دے جتنے فوت شدگان سارے دی مغفرت فرما اہل ایمان دی خیر فرما مولا ملک پاکستان دی حفاظت فرما یا اللہ تو سچا تیرا نبی سچا تیرا قرآن سچا اسی لاکھ وار تیرے تے راضی مولا رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبیہ اللہ جی اسی راضی ہیں تمہیں ساڑھے تے راضی ہو جا اللہ سردی دی شدت دے باوجود انہاں لوگاں دا تیرے کارج بہنا تو اپنی بارگاہ قبول فرما لے اللہ علماء دا بیان کرنا قبول فرما لے بھائیاں مسافران دا سفر کرنا قبول فرما لے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین